الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل صد احترام معزز مکرم محترم علماء اکرام، گرامی قدر سامعین، مخاطبین، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں،
بحمد اللہ تعالی اج 5 بچے اور 3 بچیاں جنہاں دی دستار بندی اور حجاب پوشی کیتی ویسی اس عظیم نعمت تے اسی سارے اہل علاقہ خالق کائنات دا شکر ادا کریں کہ اس ذات ذوالجلال والاکرام نے ساڈے عزیز بھائی مولانا محمد انس صاحب حفظہ اللہ نے ای توفیق بخشی کہ انہوں نے رات دن دی محنت کر کے اے باغ دی پنیری لائی اور انشاءاللہ تسی سارے آکھو انشاءاللہ میرے اللہ دی رحمت شامل حال ہوئی ایا پنیری کل توحید دا مضبوط درخت بن ویسی زمیندار طبقے دے زیادہ لوگ بیٹھے ہو کہیں شئی نو بھی تسی لامن لگ دے ہو نا وڈے مڈ پٹ کے کدے کہہ نہیں لائے ہمیشہ لوگ کیڑی شے لیندن پنیری لیندن اور کم اوکھا بھی اس سے پہلے لیکن انشاءاللہ اے جہد تسلسل ایک دن انشاءاللہ اے ایک گلشن اللہ دی توحید دا میرے نبی دی سنت دا سج ویسی آکھو انشاءاللہ ای تسا نہیں سوچنا با لاؤڈ سپیکر کوئی نہیں
ای میں نکا جیوں تقریراں شروع کیتیاں تے انجان تھیمنا شروع تھیا اج وت انجان ہے میں بڑے اختصار نال تساں بھائیاں دے کچھ چیزاں گوش گزار کرنا چاہدا اللہ من توفیق عطا فرمائے ہر بندہ ہر عمل کرن آلہ عملی محنت کرن آلہ بندہ اس دے دل وچ اس عمل دے کرن تو بعد اے آرزو اور تمنا ہوندی میں جڑا اے کام کیتا اے عمل کیتا اے میرا عمل اللہ دے دربار وچ قبول ہو ونجے پھر اس عامل واسطے عمل کرن آلے واسطے ہمیشہ ہمیشہ دی نجات دا ذریعہ تے سبب بن ونجے ہر بندہ چاہندا کہ جی کوئی بھائیو دی پرے تقریر کریں دے پہن انہوں آکھو ذرا کچھ مہربانی کرو ہر بندے دی تمنا میں نماز پڑھیے روزہ رکھے حج کیتا ہے طواف کیتا ہے منا گیا ہے مزدلفہ گیا ہے قربانی کیتی صدقہ کیتا خیرات کیتی مسجد بنائی کوئی رفائی کام کیتا بندہ چاہتا رہے کہ میرا اے عمل اللہ دے دربار وچ قبول تھی ونجے تے من ہمیشہ ہمیشہ دی نجات مل ونجے ہر بندہ چاہتا تساں بھی ایہ چاہتے ہو ساڈی بھی ایہ تمنا تا یاد رکھ کنوں عمل دی قبولیت واسطے تے ہمیشہ دی نجات واسطے ضروری از بس ضروری کہ اس عامل دا عمل کرن آلے دا عقیدہ درست ہو گئے کیڑی شے اگر اس دا عقیدہ درست نہیں کتنا بڑا عمل کر گنے اللہ دا قرآن شاہد نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سچا فرمان تے میرے نبی دی 23 سالہ نبوت دی زندگی گواہ ہے اگر عقیدہ درست نہیں عمل
بڑا اس بندے دا عمل نہ قبول ہے تے نہ اس بندے دی نجات ہونی ہے۔ تساں وچوں بہت سارے میرے بھائیاں بزرگاں لاہور ویکھے نے کہ خالی ڈوک مصاب تے ٹکے رہے ہو، ویکھے نے نا۔ لاہور وچ ونجو نا، ایک بہت بڑا ہسپتال ہے، اس کا نام ہے گنگا رام ہسپتال، نہ سنا ہے نے؟ میں ویکھو یار تے فیروز پور روڈ تے ونجو تو اتھے ایک ہسپتال ہے، اس کا نام ہے گلاب دیوی، بہت بڑے ہسپتال ہے۔ ہسپتال بنامنا یہ نیکی دا کام ہے کہ نہیں؟ تسی یارا کو ڈھلے ڈھلے لگ دے پہ ہو، گل تا کرو، میں انشاءاللہ گل تو سمجھائسا اللہ دی توفیق نال۔ یہ نیکی دا کام ہے کہ نہیں جی؟ نیکی دا کام ہے نا۔ گنگا رام وہ ہسپتال بنا گیا، گلاب دیوی وہ ہسپتال بنا گئی۔ اللہ دے گھر وچ بیٹھے ہو تے اس سے اللہ نو حاضر ناظر جان کے میں اے تساں دسو، اے جس گنگا رام ہسپتال بنایا تے جس گلاب دیوی ہسپتال بنائی انسانیت دی خدمت واسطے اتنی بڑی نیکی کر گئی، کیا کہ خیال نے اے اس ہسپتال دی نیکی دے بدلے وچ جنت ہی تے لگے ویسا؟ جی کیوں؟ کیوں؟ عقیدہ درست نہیں۔ مسجد بناونا نیکی دا کام ہے کہ نہیں جی؟ بہت بڑی نیکی ہے۔ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائندے جس بندے اللہ واسطے مسجد بنائی، اللہ اس واسطے اس دا گھر جنت وچ بنائے۔ نیکی دا کام ہے مسجد بناونا، بڑی نیکی ہے۔ میں تم چند مثالاں دیندا وقت اگاں انشاءاللہ گل شروع کرساں۔ ایک ایوے ہتھے ڈھوک مصاب تے مسیت بنامنی، لیٹی بنامنی، بنار بنامنی، میال بنامنی نیکی ہے۔ اور ایک مسلمانوں مسجد حرام تے بیت اللہ بنامنا نیکی کے نہیں جی؟ نیکی نا، بڑی عظیم نیکی ہے۔ لیکن اللہ دا قرآن فرمائندہ انہاں بیت اللہ بنایا تے گئے جہنم وچ۔ کدے گئے؟ جہنم وچ۔ اے نیکی کیتی تاں بھی کدے ٹر گئے؟ کیوں لگ گئے؟ کہ انہاں دا عقیدہ اللہ پاک فرمائندے اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ يستوون عند الله۔ سورۃ توبہ
10واں سپارہ قرآن دا مکہ المکرمہ دا او جڑا اللہ دا گھر ہے جس گھر نو اللہ نے زمین تے انساناں واسطے سب تو پہلے عبادت دا گھر بنوایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا پہلا او گھر زمین تے اللہ نے او مکہ تے بکہ اے دو اس سے شہر دے نام مکے دا ایک نام مکہ ہے دوسرا نام بکہ ہے تیسرا نام بلد الامین ہے چوتھا نام اس دا ہے ام القری یہ سارے نام مکہ المکرمہ دے مکے نو مکہ اس واسطے آدن کہ مکہ ذنوب اے گناہاں نو مٹا کے رکھ دیندا اوتھے جڑا بندہ مسلمان موحد بن کے اللہ دے دربار وچ حاضری دیندا ہے اللہ اس دیاں گناہاں نو مکا کے رکھ دیندا ہے اس نو پکا بھی آکھ دین بے دے نال قرآن وچ لفظ آیا ہے للذی بے بکہ مبارکات مکے نو بکہ بھی آکھ دین تے بکہ اس واسطے آ دین کہ اس شہر دا اس دا معنی ہوندا ہے گردناں نو جھکاون والا اس شہر وچ بن کے بھی بڑیاں بڑیاں دیاں گردناں جھک ویندیاں نے او جویں ابلا آیا اس شہر دے اوتے حملہ کرن واسطے گردناں اللہ توڑ کے رکھ دتیاں بہرحال او اللہ دا گھر او وقت گزردا او ذرا دیوے کہ اس گھر وچ حلال دا پیسہ لاونا ہے حرام دا 1 روپیہ نہیں لاونا کیڑی وڈی نیکی ہے گھر بھی اللہ دا تے بناونا بھی حلال دے پیسیاں نال ہے حرام دا پیسہ وچ نہیں لاونا ہاں جی او انہاں جرا تے منظوری ہو گئی بیت اللہ شریف بن گیا او دونا تعمیر کیتی حلال دے پیسے مک گئے تے بنائے ابراہیمی جڑیاں بنیاداں تے ابراہیم علیہ السلام اے مکان تعمیر کیتا ہے او توڑ تک نہیں بن سکدا ہے حلال دے پیسے مک گئے انہاں کا ایک کوٹھا نکا چا کرو کچھ حصہ باہر کٹ دو جڑا حتیم دا حصہ باہر نکلیا ہویا اے باہر چا کٹ دو پر اس تے حرام دا پیسہ نہیں لامنا او بنیا ان کو نہ اپنے طور تے کیتی تا نیکیے تے کیڑی بڑی نیکیے بیت اللہ بنایا وے حلال دے پیسے نال بنایا وے اللہ پاک فرمائیں اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام او کے سمجھی ایٹھے ہو اے حاجیاں نو سدو پیمانا حاجیاں دی خدمت کرنی انہاں شوربے وچ روٹی کٹ کٹ کے کھواونی انہاں زمزم دے پانی پیواونے انہاں دی عزت تے احترام تے سلوک چنگا کرنا انہاں ضیوف الرحمان دی خدمت کرنا او عمارت المسجد الحرام تے مسجد حرام دی عمارت تعمیر کرنا اے حرمت والے گھر دی تعمیر کرنا اے تساں کے سمجھے دیو کہ ایک کام کرنا کہ برابر کمن آمن باللہ کیا اس سے برابر
ہے جڑا ایمان گھن کے آیا اللہ دے اتے، جس اللہ دی توحید نو منیا، جس اللہ دیاں صفات مختصہ تے ایمان آندا ہے، جڑا اللہ دی توحید دا قائل ہویا ہے، یا اس کو میں تو اپنی بولی وچ آسانی واسطے سمجھا دیندا وا، ایک پاسے ایک بندہ کھلوتا ہے جس بیت اللہ بنایا ہے، حلال دے پیسے نال بنایا ہے، مثال ابو جہل اس کے بیت اللہ بنوایا ہے، حلال دے پیسے نال بنایا ہے، تے ایک پاسے ایک کالے رنگ دا بلال کھلوتا ہے جس کو روپیہ بھی کوئی نہیں، بیچارہ غربت دی زندگی کڈھیندا پیا ہے، حبش تو آیا ہے، غلامی در غلامی دیاں زندگیاں تے منڈیاں چ بکدا آیا ہے، پر آیا ہے حبشے تو چلے آئے، اوکاس دیاں منڈیاں وچ بکیا ہے، امیہ دے گھر گیا ہے، پر اس تقسیم کرن والے نے اتھوں چایا ہے تے میرے نبی دے قدماں وچ پہنچایا ہے صلی اللہ علیہ وسلم دے کول پہنچے ہے، بات اللہ رنگ چلایا ہے، بات بلال کے کیتا ہے آمن باللہ، ایمان گھنایا ہے کہنے اتے پلے نا گھنو مت می وسدن ہے کدیں خدا دے بندے اللہ دا نا پہ گھین دیو، ایمان گھنایا کہنے تھے اللہ دا نا اچھا گھنو کہنے تھے اچھا نہ گھیسو تو میں پاس جا کرے سان کہنے تے ایمان گھن آیا ہے اللہ تے گھن کی آیا ہے، ہن ادے کھلوتا ہے ادے کھلوتا ہے، پروردگار عالم فرمیندے اس مسجد حرام بنائیے پر اندروں عقیدہ اس دا ٹھیک کوئی نہیں، اے لا الہ الا اللہ تے عمل کرن والا کوئی نہیں، اس نو منن والا کوئی نہیں، نیکی بڑی وڈی کیتی کھلوتا ہے تے جڑا ہی کھلوتا ہے اس نے کولتا اپنے کھامن جوگا کوئی نہیں، میرے گھر کتھوں بنایا میری مسیحاں کتھوں بنائے، ہن اے دونوں کھلوتے نے پر فرق کیویں میرے بھائیو، اس نیکی دا بڑی وڈی کیتی اپنے لحاظ نال اپنے ذات تے گمان دے مطابق بڑی اونچی نیکی کیتی کھلوتا ہے، پر اے ہوتا اس کو کوئی نہیں پر اپنا عقیدہ درست کیتی کھلوتا ہے، غیر اللہ دے دروازیاں تو ہٹا ایک دروازے دا بڑا کھلوتا ہے، رب ذوالجلال دی لارے کتاب فرما دیے کہ خیال لوگو ہی تے ہی برابر میں تو سنبی آکھو اور خود آکھ دے لا یستوون عند اللہ، اے تمہیں برابر آکھو آکھو اے تمہیں برابر نہیں نے لا یستوون عند اللہ، اللہ دیا کاغذہ میں جے برابر نہیں نے، اور نیکی ہیٹی وٹی کر کے جہنم دا مستحق ہو رہے، اے عقیدہ درست کر گیا ہے، اس نو کے ملے آئے، پر اے زمین تے دردہ ہے قدم دی آہت عرش تے سنائی دین دیئے، تا عمل تاں قبول ہوندا جے بندے دا کے درست ہوئے جی عقیدہ درست ہوئے، چلو ایک اور گل چا کریں دے ہاں خوت شو تو میرے خیال بس نہیں تھی گئے جی، خو ہوئے اس میں ڈھے پوے کوئی نجس چیز، کتا ڈھے پیا کوئی ایسی نجس چیز ڈھے پئیے مر گئی، وہ خوہ تا پاک ہے نا جی، ناپاک تھی گیا نا، ہن تسا سوچیا یارا خوہ تا پاک کراں پانی لوڑے اساں، تسی ڈول سٹیندے وچ بوکا 1 2 3 100 200 300 400 500 1000 موقع کڈھے دیو، او
او جڑا ڈٹھا ہائی او وچے پیا ہویا او کہ خیال کھو تا پاک تھی گیا کہ نہیں؟ کیوں؟ او گندگی وچ پئی ہوئی گندگی تو طواف کر، روزے رکھ، حج کر، زکاتاں دے، صدقے کر، مسیتاں بنا، رفائے عامہ دے کام کر، روڈ بنا، گلیاں بنا، تو ہسپتال بنا، تو غریباں نوں زیادہ کھانا کھوا، مسکیناں تے رحم کر، بیوہ تے یتیماں دی خدمت کر، نیکیاں ہی نیکیاں، نیکیاں ہی نیکیاں، جس وقت تک اپنے اس عقیدے والے کھوہ دے وچوں شرک والا گند نہ کڈھے سے، لکھاں پڑھدا ون، لکھاں تلاوتاں کریندا ون، ایک ایک رات وچ پورا پورا قرآن پڑھدا ون، جس وقت تک اس دماغ تے عقل تے عقیدے والے کھوہ دے وچوں او شرک والی گندگی تے نجاست بار نہ ویسی، تیرا کوئی عمل بھی قابل قبول آکھو یہ گل صحیح ہے جی؟ عرض کرنا چاہتا ہوں عمل دی قبولیت تا ہو سی کہ ٹھیک ہوئے، اچھا آکھو عقیدہ ٹھیک ہوئے، عقیدے چ گڑبڑ، عقیدے وچ ملاوٹ، عمل قابل قبول عقیدہ درست ہوئے، عقیدہ درست ہوئے، اس دی مرضی آوے نا تب بخشش ہنج بھی چاہ کریندا، ہمیشہ دی نجات انج بھی مل ویندی بندے نوں۔ حدیث پاک وچ آیا ایک بندے نوں سدے سی اللہ، وہ بندہ آ کے شکایت کرے سی، یا اللہ اہی جڑا بندہ ہی نا اس مینڈا حق دیونا تے اس کولو مینڈا حق دیوا، اساں تا کہنا نہیں دیونا نا، او زمدارو جس ویلے اوڑ آندی تے دوئے پاسے اس سالا بننا بنیا تھوڑا تھوڑا کر کے اے رلائیا، پھر آ حصے تقسیم پہ کریں دن بہنوں دا پتہ ہی کوئی نہیں، انجیوں نے وہ انجیوں نے کیونکہ او اس ماں پیو دیاں دھیاں ایمن ہی نہیں، اے خالی پتر ہی پتر نے۔ مولانا احمد علی لاہوری آخو رحمت اللہ علیہ بہت بڑے ولی اللہ گزرے، حضرت لاہوری کو اکاڑا سائڈ کا ایک مرید آیا، وہ کنو لے کے آیا، اتنے بڑے ہوندے مالٹے پیش کیتے حضرت کو، پوچھا کتھوں آندے نہیں، کہ ساڈا اپنا باغ ہے جی، یہ میں اپنے باغ چوں آندے خاص تو سڈے واسطے آندے تے مرید پیراں کن کوئی شے کھڑے تا ماڑی کھڑے دن نا ہے اچھے یار تسی بولیں دے نو، میرا تا گلا خراب ہے لیکن تسان تا بولنا چاہیے، ماڑی شے کھڑے دن چنگی تو چنگی کھڑے دن، کہیں کو دیونی جی اللہ دیونی پہ گئی تا جیڑی ود پئیے او دیو چاہ، یہ کہیں کو دیونی بادشاہ جے ہویا جی، انہاں دیونی تا گھر دی اعلیٰ ترین چیز دیونی، معلوم ہویا اے کم کرنا لیا تیرے دل وچ انہاں دی عظمت ایوے تے اس دی عظمت کوئی نہیں، کدے وکھرے تے بیٹھ کے بھی شک سوچائے۔ حضرت لاہوری رحمت پر کتھوں آندے نہیں کہ اپنے باغ دے،
اکھے جڑا باغ ہی موروثی ہے، جی جی میرے والد کو میں ملیا، میراث چایا۔ فرمایا اس باغ والی زمین چو بہناں دا حصہ کڈائی؟ اس آخا جی کوئی نہیں کڈا۔ فرمایا ان کنوں گھن منج میں نہ کھیندا اے کنوں۔ اسی ونجان کرے ہیں اللہ اکبر اللہ اکبر۔ اس دی مرضی آوے نا انج بھی کریندا بشرطے کہ عقیدہ ٹھیک ہوئے۔ اس بندے آکھا میرا حق دیونا، اللہ پاک صدے سا ہاں بھائی دیونا، اے ہن جھگڑ دے وہ آدھا یار معاف چکر ادھر دے وہ دا معاف چکر یار شے جے کوئی نہیں میرے کو تے کتھوں دیواں میں تن حق او انتر آپس وچ کریں دے پہن۔ اللہ اتو پردہ ہٹا کے اے جس حق گھننا نا اس دی اکھ اتائیں اٹھی، اتو پردہ ہٹایا تے اس جنت دے محل ویکھے۔ او جے محلہ دیں نگاہ پئی نا ادائی تکیندہ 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 اور اپنی گل گیا بھول گیا۔ اللہ ہن کہہ کو جیسے اے محل کہندا، اللہ پاک فرمایا اے تا قیمتاً مل دین، جیڑا قیمت دے وے میں اس سے نو دے دے سا۔ یا اللہ ہن دی قیمت کون ادا کر سکدا؟ بہرحال کہ قیمت آئی نہ دی بخشنے والا تیریاں بخشوں تو قربان بنیا، وہ ساڈے نال بھی ہو جیا معاملہ کر سکے، آمین آکھو۔ وہ آدھا کہ قیمت آ اللہ پاک فرمیسن جیڑا اپنے بھائی نو اس دا حق معاف چا کرے اے اس سے نو دے دے سن۔ اس آکھیا یا اللہ میں تو ہر شے معاف کی تھی۔ اللہ پاک فرمائے سن اس جس کو گھننا ہے اس تم بھی ون جنتا میں تے تم بھی لگا ون جنتا بشرطے کہ ٹھیک ہوئے، بشرطے کہ ٹھیک ہوئے عقیدہ۔ ہن گل زیادہ لمبی نہ کریں دے، اے عقیدے دی درستگی تو مراد کی وے کہ آکھنا چاہتا میں اور میرے بھائیوں اس درستگی تو اتو شروع کرن لگا میں۔ مراد ایوے بندے دا اللہ دی ذات تے بھی عقیدہ ہوئے تے اللہ دیاں صفات تے بھی عقیدہ ہوئے، اے مننے کہ اس دی ذات ایوے او واجب الوجود ہے، اس دی ذات اپنی کینڈی دتی ہوئی اچھا ہو نہیں۔ قرآن مجید تساں پڑھو نا، اللہ سے سارا توفیق دے دے، اچھی آمین آکھو۔ یقین کرو بہت کم اللہ دی کتاب اور پیغمبراں دی سیرت پڑھو، انہاں دی تبلیغ پڑھو، اس تبلیغ نو بھی پڑھ کے دیکھو، قلیل بہت قلیل او اللہ دی ذات نال بحث پہ کریں دن کے لوگن وادن منو اللہ دی ذات ہے نے، منو اللہ دی ذات ہے نے، نہیں۔ انبیاء اکرام علیہ السلام دی تبلیغ نو دیکھو نا، انہاں اپنی تبلیغ دا موضوع اللہ دی ذات نو نہیں بنایا، اللہ دی صفتاں نو بنایا، یا دنیا لفظاں وچ انہاں ذات نال بحث گھٹ کیتی ہے، سب تو زیادہ انہاں بحث اللہ دے نبیاں نے اللہ دی توحید دی کیتی ہے۔
اے جڑے علماء اے مسئلے تے بحث کریں دن ہر وقت توحید دے مسئلے تے کیڑی غرض ہے؟ ایا غرض ہے کہ لوگاں دا عقیدہ درست ہو بندے، عقیدہ درست ہو سی تا عمل قابل قبول ہو سی، اگر نہیں تو پھر کوئی عمل قابل قبول نہیں۔ سینکڑوں آیات قرآن دیاں دلائل اس سے موجود ہیں۔ اللہ دسیا قرآن پاک وچ فَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ مَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ وَإِنَّا لَهُ الصالحات، جڑا بندہ بھی نیک کام کریندا، چنگے چنگے کام کریندا، فرمایا وہو مومن، دنا حال کے او بندہ کی ہووے، مومن ہووے، موحد ہووے، عقیدہ درست ہووے۔ اللہ پاک فرمائے فلا اس دی محنت دی نا قدری نہ کیتی ویسی، او قبول کیتی ویسی، بشرطے کہ ہووے مومن۔ اللہ پاک دوسرے مقام تے انجان ارشاد پہ فرمائے دینے بندہ جڑا بھی کم پیا کریندا، فرمایا من اراد الآخرۃ وسعی لها سعیها وهو مؤمن اللہ پاک فرمائے من اراد الآخرۃ وسعی لها سعیها، جس بندے دے دل وچ میری آخرت چنگی تھی ونجے، میں آخرت دی کامیاب تھی بنجا، اتوں دیاں سوچاں تے فکراں دا ہی کھلوتا ہے، وسعی لها سعیها، پر محنت بھی کیتی کھلوتا ہے، محنت تے جدوجہد بھی کیتی کھلوتا ہے، وسعی لها سعیها، پر محنت بھی پیا کریندا ہے تے اونج پیا کریندا ہے جویں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے، انہاں دے دسے دے مطابق سنت دے مطابق محنت پیا کریندا ہے۔ رب ذوالجلال فرمائے نے من اراد الآخرۃ وسعی لها سعیها وهو مؤمن، بشرطے کہ اس دا عقیدہ درست ہوئے، بشرطے کہ موحد ہوئے، مومن ہوئے۔ مولا ود جب مومن ہویا تے ہن کم کیتے تاکہ کرے سے، اللہ پاک فرماندے سعیہم مشکورا، اے لوگ نے جنہاں دی محنت دی قدر کیتی ویسی، انہاں دی محنت نو شرف قبولیت بخشیا ویسی، تے جے کر اے عقیدہ درست نہیں ہے، میں ذرا تہن قرآنی دلیلہ نال دتی ونجاں تاں جے تہاڈے اللہ کرے ذہناں دے اندر اے چیز بے پھبدی بنجے تے ٹھوکدی بنجے، تہاڈے دل وچ اس گل تے یقین پیدا ہو بنجے کہ الحمدللہ ثم الحمدللہ، ہننا سٹے جاں تو جڑی گل ہوندی ہے اللہ دے قرآن دی ہوندی ہے یا نبی دے سچے فرمان دی ہوندی ہے، تاں جے چونکہ ساڈی تے تہاڈی ساری انسانیت دی نجات اللہ نے اس سے دے نال رکھی ہے۔ اس واسطے پیار کریندا اگر مومن اے وے عقیدہ درست اے وے توحید تے پختہ بندہ ہے وقت نیکیاں قابل قبول ہی قبول نے، تے جے کر نہیں ہے بد کے بنسی مسلمان ہو۔ رب ذوالجلال فرمائے افحسب الذین کفروا ان يتخذوا عبادی من دونی اولیاء انا اعتدنا جہنم للکافرین نزلا قل هل ننبئکم بالاخسرین
الأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا. اللہ دی کتاب فرمائندی ہے یہ بندہ مومن نہیں ہے بس کوئی شے بھی بندے دے پلے نہ راسی. والذین کفروا اعمالهم کسراب بقیعۃ یحسبہ الظمآن ماء. اللہ فرمائندے نے اے انجے نے جس کا عقیدہ درست نہیں ہے او کفر تے شرک دے اندر ڈھٹیا ہویا ہے بد نیکیاں بھی کریندا پیا. انجے نے جنجے بندہ کدی چولستان دا علاقہ ہوئے بہاول پور دے ریگستان ہوون تے بندہ بھوکا تے پیاسا ہوئے تے بد ریگستان دے اندر آ ونجے بد بندہ دوروں تکیندا ہے ریت دا ٹپا ہوندا ہے ریت بکھری پئی ہوندی ہے یحسبہ الظمآن ماء. اس نو تک کے بندہ سمجھدا ہے پانی ہے اے پانی دا تالاب کھلوتا ہے لیکن اوتھے جس ویلے رہندا سوائے ریت دے ذریعہ دے کچھ بھی نہیں ہوندا. او مسلمانوں اللہ پاک فرمائندے تے کل عقیدہ درست نہیں ہے یار پر اوتھے بندہ اے سمجھدا ہے میں تے مسجد بنائی ہے میں تے نیکیاں کیتیاں میں تے فلاں کیتا ہے میں قربانیاں کیتیاں میں حج کیتے میں زکاتاں دتیاں میں طواف کیتے میں صدقے کیتے اوتھے میں ساندا ملسی. فرمایا انجے جڑا ٹبیاں وچ وہندا ہے سمجھیندا ہے پانی کھلوتا ہے گول وہندا ہے تے کچھ نہیں ہوندا اے بھی اوتھے آسی تے کچھ نہ ہوسی. کیوں اس جڑے جڑے کام کیتے نے عقیدے دی نا درستگی دی وجہ تو کر کو ہوا منصورا او تے بالکل گرد و غبار کر کے اڑا دیتے گئے نے. اس واسطے میرے بھائیو ضروری ہے بندے دا کہ درست ہوے جی اس دی ذات دے بارے چ بھی کہ اس دی ذات موجود ہے یہ عقیدہ ہونا ضروری ہے. امام شافعی رحمت اللہ علیہ کو کہیں پوچھا حضرت اللہ دی موجود ہومن تے دلیل کے رہے انہاں بڑا خوبصورت جملہ فرمایا فرماون لگے اے شتوت تکئی چھڑے کول بھی ہوندا شتوت دا درخت اس نال شہتوت لگ دے نا وہ لمبے لمبے اے ویکھائی کہ جی آ جی فرمایا میں اس دے پتے نو تک کے سمجھیاں کہ اللہ موجود ہے. حضرت کنجے فرمایا پتہ ہے ایک کیڑا کھیندا تے ریشم پیدا ہوندا ہرنی کھیندی تے کستوری پیدا ہوندی بکری کھیندی تے مینگنا کریندی. کو سمجھ آئی نے پتر ہکا ہکو جا پتا کھیندی پئیے اس پتا کھادا ریشم دے کیڑے کھادا تا ریشم پیدا تھیا ہرنی کھادا تا کستوری پیدا ہو گئی بکری کھادا مینگنا چکیتیاں. امام شافعی رحمت اللہ علیہ فرمایا میں تکیا پتا تا ہکے اس پتے وچ اے مختلف تاثیراں جڑا پیدا پیا کریندا او کون ہے پلے آکھو او کون ہے. امام احمد ابن حنبل آکھو رحمت اللہ علیہ حضرت کے دلیل ہے فرما دلیل ہے مرغی دا انڈا اے چاندی دا محل ہے سفید ہوندا نا اے چاندی دا محل ہے اس محل وچ سوراخ بھی کوئی نہیں روشن دان بھی کوئی نہیں. 22-23 دھیاڑے مرغی اپنے پراں تھلے رکھیں دی کدے ککڑیاں دے بچے کڈوائے نے اے 22-23 دھیاڑے مرغی اپنے پراں تھلے رکھیں دی
اے چاندی دا محل ٹٹدا وچوں چوزا نکلدا کٹ کٹ کریندا نکلدا فرمان لگے میں اس نو ویکھ کے سمجھیا کہ اس بند محل دے وچ جس وچ سوراخ نائیں دی شے ہی کوئی نہیں بالکل پیک کے ہر پاسوں بند ہے 22 دھیاڑیاں تو بعد اے محل ٹٹدا ہے تے وچوں ایک جاندار نکلدا میں سمجھیا اے کم کرن والا کون ہے پلے آکھو کون ہے اللہ دی ذات میں ہوں اس سے لمبی چوڑی گل کراں تے ٹائم اکا تھوڑا جہا نمبر 2 ہے ذات ایمان تے عقیدہ رکھتے وقت اللہ دیاں صفات تے اللہ دیاں صفات وچوں ایک صفت اللہ دی عالم الغیب ہونا کیڑی صفت ہے اے عالم الغیب ہونا ایک کینڈی صفت ہے اچا آکھو اے صفت نہ نبی دی نہ صحابی دی نہ ولی دی نہ امام دی نہ محدث دی نہ فقیہ دی نہ عالم دی نہ جاہل دی نہ پیراں دی نہ مریداں دی اے صفت ہے بے تا صرف کس دی پلے پلے بولو اللہ کا نام پلے پلے آکھو متا مسیتی تو باہر کوئی تکے سن آکسن مار ہوئے مولی انسوڑنی مسیتی چ لوگ اللہ کا نام پہ کھیلے اے لوگ آدھن کہ کریے جی وقت ہی کم نہ ای کم کران تا وقت نک نہیں راندا ہے اور انہاں میرے بھراواں نوں مینڈا مشورہ پر ربڑے نہ روا کے نا مرضی آئی نے جمعراتی در ہدے چا کھڑا ہے بدھے در ہدے گن ون جائے 40 دھاڑے لگے تو اتائیں چا کر آئے تے برسی والے دھاڑے تو اوکا تھلائیں چا کر آئے سمجھو کاکھ بھی کوئی نہ سمجھے بہرحال من نے اس کل نو انسان عقیدہ رکھے عالم الغیب ہونا کس دی صفت ہے کس دی صفت ہے اللہ دا قرآن فرمائندہ قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله آنکھو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم لا يعلم الغیب کوئی نہیں جاندہ لا دا مینا نہیں یعلم دا مینا علم یعلم دا مینا جاننا تے معلوم ہونا فرمایا آنکھو لا یعلم کوئی نہیں جاندہ کیڑی شے اکھے الغیب غیب نو کوئی نہیں جاندہ من فی السماوات والارض آسمان والے بھی نہیں جاندے زمین والے بھی نہیں جاندے آسماناں وچ فرشتے راندے نے او بھی نہیں جاندے نے آسماناں وچ مرن تو بعد انبیاء دی ارواح جنت وچ ویندیاں نے او بھی نہیں جاندے مومناں دیاں روحاں ویندیاں نے اعلی علیین وچ او بھی اونچا کھچا او بھی نہیں جاندے والارض زمین تے رمن والے انبیاء جیندے نے تا او بھی نہیں جاندے ہاں جی صحابی نے تا او بھی نہیں جاندے علماء نے تا او بھی نہیں جاندے بابے نے تا او بھی نہیں جاندے پیر نے تا او بھی نہیں جاندے شیخ عبدالقادر جیلانی نے تا او بھی نہیں جاندے لا یعلم من فی السماوات والارض نہ آسمان والے جاندے نے نہ زمین نالے کیڑی شے مولا نہیں جاندے اکھے الغیب پردیاں وچ کی پیا ہوندا ہے تھلے کی پیا ہوندا ہے اوتے کی پیا ہوندا ہے ہاں جی اس نوں بغیر کسی دے دسے دے جانن والا اے انہاں وچوں کوئی نہیں مولا وت کون جاندا ہے اللہ دی کتاب آدی ہے الا اللہ صرف کون جاندا ہے
مسلمان بھائیو قرآن تو ود کے ود دلیل جی آکھو کوئی آکھے فلانا آکھدا کوئی آکھے فلانا آکھدا ہے ساڈے بزرگ فرمیندے نے ساڈے علماء آکھدے نے فلانی کتاب آکھدی ہے نا میرا بھائی نام اے جس کتاب دا میں تن حوالہ پیا دیندا ہاں اس کتاب دے مقابلے وچ تورات نہیں کھلوندی اس دے مقابلے وچ انجیل نہیں آندی اس دے مقابلے وچ زبور جڑی اللہ دی نازل کردہ کتاب وہ اس کے مقابلے چ نہیں آ سکتی تے بندیاں دیاں لکھیاں ہویاں کتاباں دا بطریق اولا اس کے مقابلے چ اونچا آکھو کو گل سمجھ بھی آندی پئی نے کہ میں رولا پائی اٹھاں جی کہیں بھراؤا نہ سمجھ آوے وہ میں کو پوچھ سکدا لالا ہی گل میں سمجھائی بانجے لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ میں اختصار کرے دا اے صفت بھی کس دی ہے کوئی نہ جاندا کوئی نہ جاندا ہن اس دے دلائل اللہ دا قرآن بھریا پیا مسلمانوں بار بار قرآن اللہ دی صفت دا ذکر کریندا میں ایک مثال دے طور تے فرمیندا حضرت ابراہیم علیہ السلام دا نام سنیا نے جی اللہ دے خلیل نے واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ دے خلیل نے اپنے گھر ایٹھے گھر مزمان آ گئے ون تے مزمان آئے سلام علیکم ہوئیے سلام علیکم تو بعد مزمان اج گئے حضرت ابراہیم اے نہیں پہ پوچھ دے جی ٹھنڈا چلسی کے گرم اسی تو پوچھ دے نا ٹھنڈا چلسی کے میرے ایک دوست ہے فوت ہو گیا نا ہوں پوچھ لیا دیہڑیاں سے انہوں دا بیٹا انگلینڈ رہندا ہی آیا تے اسی اس نوں ملن گئے نا تے صبح دا ٹائم آئی تے میں پوچھ دیں قاری صاحب ٹھڈا چلسی کہ گرم چلسی میں آکھ جن کرو پہلے گرمیاں دا موسم آئی میں کہا پہلے ٹھڈا پواؤ وقت ناشتہ کراؤ وقت گرم چکرائیے تے تساں تا آکھا ہوگا تو تسی تے نس گئے ہو بوا ہاں اے نہیں پوچھ دے پے تساں ٹھنڈا پیسو یا گرم پیسو او مزمان آئے اللہ دا قرآن دا 12واں سپارہ سورۃ ہود اللہ دی لارے کتاب مسلمانوں پروردگار عالم اپنی لارے کتاب اے پہ ذکر فرمیندن وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى آئے میں بالکل سادہ ترجمہ کریں گا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى او ابراہیم علیہ السلام سے گھر اللہ دے بھیجے ہوئے آئے کہ آئے کیوں آئے خوشخبری دے من آئے آ کے کیا دن ابراہیم سلام ہوئی او بھی اگو سلام دا جواب پہ دین دینے سلام دا جواب دیتا اللہ دا قرآن دے فما لبس ان جاء بعجل حنیز پھر تھوڑی دیر لگی ابراہیم مزمانہ نو اجھایا اندر لگے گئے من کے بچہ چا ذبح کیتا ذبح کر کے روسٹ چا کیتا وائٹ کڑائی چا بنائی تواڈے منہ چ پانی تو نہیں ڈھہ پیا جی ہو روسٹ کیتا ابراہیم علیہ السلام نے تے بعد وہ روسٹ کرن تو بعد کھینا ابراہیم علیہ السلام ٹرے تے کہیں شہید پا کے سامنے جا رکھا آکھن لگے بسم اللہ پڑھو تے کھاؤ فلما رأیدیہم نکرہم واوجس منہم خیفہ ابراہیم علیہ السلام نے دیکھا ان تا ہاتھ بھی نہیں پہچان دے کھامنے والے پاسے ہاتھ جا کے کھانا دیندے بھی نہیں ہاتھ ہلیندے بھی نہیں نکرہم واوجس منہم خیفہ تو مصعب والے میں شیخ القرآن یاد آ گئے رحمت اللہ تعالی علیہ اس آیت سے آندے ہوندے نا بار بار پڑھتے ہوندے نکرہم کہ بزرگ سن استاد بیٹھے استاد نہ شاید سنے ہو سن نکرہم کسی بھی پڑھو ایکھن وہ لوگوں نو پڑھائیں دے ہوندے نکرہم باعوجس منہم خیفہ ابراہیم علیہ
السلام اوپرے سمجھے اجنبی سمجھے. اس دور دا رواج آئی جیڑا بندہ کہندے گھر دا نمک نہ کھاویا پتہ لگدا ہی کو میں تکلیف دیندا جے نمک کھاویا تا اس گھر نو کدے تکلیف نہیں دیندا ہوندا ہی. نمک حلال قسم دے لوگ ہے نہ کیڑا ہوں باوجس منہم خیفہ. ابراہیم علیہ السلام دل وچ محسوس کرن لگ پے ما یار میں قتل کرن واسطے تا نہیں آئے, مارن واسطے تا نہیں آئے, لٹن واسطے تا نہیں آئے. جس ویلے ابراہیم علیہ السلام دکا انہاں دے مزمانہ ویکھا ابراہیم دا ڈرا کھلوتا انہاں کیا لا تخف انا ارسلنا الى قوم حضرت ڈرو نہیں اسی تو ہتے رہندے پیاں لوط علیہ السلام دے کول. انہاں دی قوم نال کوئی مسئلہ گڑبڑ ہو گیا او کرنا ہی ہیں ای کے پہ سنیں دے ہو. تواڈے کول میں پوچھدا ابراہیم علیہ السلام اللہ دے نبی ہیں کہ نہیں جی؟ اچھا ایک گل چھوڑ کو پوچھا چاہ دسے سو نبی دی شان اچھی ہوندی کہ ولی دی جی؟ پکے ہو اور نبی دی شان اچھی ہوندی نا. اے نبی ہے خالی نبی نہیں اے جد الانبیاء ہے نبیاں دا دادا ہے پھر اللہ دا دوست ہے. اللہ دا دوست بھی ہے. گھر آئے میزمان حقیقت ان آئے فرشتے حقیقت کو رہے تے آئے انسانی شکل فرشتے روٹی شوٹی تو کھیندے رہنے نا نہیں کھینے تو تسی تو بڑے پچا دو صلاۃ و سلام علیکہ یا نور من نور اللہ آکھ دیو سن دیو آکھ دیو سن دیو سن دے رہن دیو. او اللہ دا بندہ جے نور من نور اللہ و ٹکر کنجے کھا دا بت نہیں کھاونا چاہیے. لیکن اللہ کے نبی فرماتے ہیں میں تسی جن بھول دیو میں بھی بھول بیندا جن تسی روٹی کھیندے ہو میں بھی انجاں روٹی کھیندا. تسی پانی پیندے ہو میں بھی پانی پیندا. تسی تھک ونجو تا ٹیک لیندے ہو میں بھی تھک ونجاں تا ٹیک لیندا ماں. پر جڑا نوری ہوندا نا اندروں باروں اندروں نوری ہوئے او کھیندا پیندا. ابراہیم علیہ السلام توچھا ذبح کیتا کہ سمجھ کے دیکھو مسیح وچ بیٹھے ہو مسیح وچ خانہ خدا وچ بیٹھے ہو کہ سمجھ کے انسان سمجھ کے. اللہ دے خلیل نوں تا پتہ نہ لگا آمن والے جیندہ پیغمبر تے سامنے کھلوتے میزمان گھر اجائیے تھے تے بات بھی پتہ کوئی نہیں انہاں دی حقیقت کیڑا یارا پھپھڑیا مولوی دا کیڑا پھپھڑے اس مولوی دا جیڑا آکھدا قبراں دے کولوں لگ ونجو تا اندر والے نو پتہ لگ ویندا کیڑا وین کیڑا تا کیڑا رہ گیا اکھے چڑی تے چڑے دا بھی پتہ لگ ویندا. اس مولوی دا پھپھر ہے کہ نہیں یار؟ نہیں میں کسی تے طنز نہیں کریندا میری عادت ہی نہیں طنز کرے میں مسئلے دی گل پہ کریندا. وہ اللہ دے نبی جیندے جاگ دے نبی نو اتھو پتہ نہیں پہ لگدا آمن والے دی حقیقت کی. یہ آکھدا وہ ایک ہوندا ہی نا وہ آدا کہ قبرستان ویندے رہندے کہ ہاں اکھے ستھنیاں پا کے گئے کرو بچھلے بن کے نہ گئے کرو ہاں اکھے قرآن چاہ کے آداں انہاں پتہ لگ ویندا. او میرے مسلمان بھائیو او قرآن سر تے چاہ کے آدھا نہ پتہ لگ ویندا. اللہ دی قسم ہے اساں تو ان قرآن کھول کے دسیں دیا انہاں پتہ کوئی نہیں لگدا. قرآن آخدا وما یشعرون ایان یبعثون. او جڑے اٹھے نہیں انہاں تا اپنے بد قبراں چوں اٹھن دا پتہ کوئی نہیں تے تیرا پتہ کنجے لگ ویندا. اپنے حال دا پتہ کوئی نہیں تیرے حالاں دا پتہ کنجے لگ ویندا. او میرا بھائی تو تا دا مرن تو بعد انہاں پتہ
لگ ویندا تے ساڈیاں سن بھی لیندے نے پت سن سن کے جواب بھی دے دیندے نے پت ساڈیاں ضرورتاں بھی پوریاں کر دیندے نے میرا اللہ آکھدے نہ سن دینی نہ جواب دیندے نی نہ ضرورتاں پوریاں کرندے نی اللہ دا قرآن آتا جے تو سدے تا ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اللہ پاک فرمائے تو سدو تا تواڈیاں پکاراں نو سن دے کون آدھا پیا کون پیا دا اللہ آکھدا ہے تے آکھدا کیڑی کتاب وچ پیا ہے قرآن وچ پیا میں تواڈے اگے ہاتھ جوڑیندا مولوی آکھسن حدیث وچ آیا ہے آ میرے بھائی ذرا عقل نال گل کر جیڑا قرآن دے مقابلے وچ چاہے پیش کریندا ہے اس کولوں پوچھ او بدبختا اللہ تے اللہ دے نبی دا مقابلہ پیا کرویندا ہے اللہ کیڑے پاسے تے اللہ دا نبی اس دے مقابلے وچ پیا کھڑا کریندا ہے مت کوئی تساں اس معاملے تے بے سمجھو کہ ملا تے پیر تے اللہ دا نام ہے اگر کوئی کرے تا آکھو اللہ دی کتاب پیش کر اللہ دا قرآن پیش کر بعد اللہ دے قرآن دی تائید وچ اللہ دے نبی دا فرمان پیش کر اللہ پاک دا قرآن آتا ہے کہ تو اٹھے بن کے سد مارے تا تیریاں پکاراں نو سن دے کوئی نہیں اللہ آکھدے اے لوگ تم دسیں میرا سن اساں ہوتے گئے ہاں تا فلانے ہند جا کیتا فلانی جگہ تے گئے ہاں سلام دتا یا او آکھدا بنج اندروں آواز پئی آندی بنج اکھے کہے موئے نو من کے دسیں میں تجیندا پیا لوگ تقریراں جا رہے میرا بھائی اے لوگ ہند کریں دے رہے نہیں اللہ آکھدا لا ينبئك مثل خبیر اے میں خبیر ذات نالا تین کوئی ہے جیاں سچیاں گلاں نہ دسے سیا اے میں تین پیا دسیندا وا مولا چلو اج نہیں سن دے جمعراتیاں لگے ونجاں شب برات نو لگے ونجاں عیدیاں تے لگے ونجاں بد سن گندے اسن فرمایا من نزل ممن يدعو من دون الله لا يستجيبون له بشيء او نہیں قیامت آ سکتی ہے الى یوم القیامہ قیامت آ سکتی ہے پر تیریاں پکاراں نو قبول نہیں کر سکتے مولا کیوں نہیں کریں دے اللہ فرمائیں وہم عن دعائہم غافلون او تیریاں پکاراں کو لو بے خبر نے تے غافل نے عرض کرنا چاہتا ہوں میرے بھائیو اللہ دی صفت عالم الغیب ہونا اے صفت صرف کس دیئے اس تے ایمان رکھنا ضروری ہے عقیدہ بنامنا ضروری ہے دے کرے عقیدہ نہیں بنیا کہ عقیدہ بنیا اللہ بھی عالم الغیب ہے نبی بھی عالم الغیب ہے ولی بھی عالم الغیب نے انہاں بھی پتہ لگتا ہے یہ بھی پردیاں دیاں ہوتا جو بیکھ لیندے نے وقت عقیدہ درست نہیں ہے بس عمل قابل قبول جی حضرت سلیمان علیہ السلام نبی نے اللہ دے کے نہیں تے او نبی ہے جڑا نبی بھی ہے تے وقت دا بادشاہ بھی ہے تے بادشاہی اے ہو جائی کہ پوری زمین تے بادشاہی ہے وقت رعایا وچ انسان بھی امن جن بھی امن کدے تسی ہن ذرا کہ بولو تا بدل تا آ گیا او بھائیو اتھائیوں میاں دی لوڑ تا حسن ہے ہاتھ کھڑے کرو جنا جنا لوڑے مسجد وچ بیٹھے ہو اپنا عقیدہ بنا گھنو انہاں وچوں می وسامن والا کون ہے جی اللہ تو سوا کوئی ہستی ہے نہیں ہے اللہ دی قسم اتھے قرآن دی بارش سنو تے باہر نکلنا تے وہ اپنی رحمت نال او می بھی وسا دے تے نور علی نور ہے کہ نہیں
پر ہکا مینڈی گل یاد رکھا ہے، اپنا عقیدہ بنا کے ونجو، عقیدہ درست کرو۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے پیغمبر نے، نبی بھی نے، بادشاہ بھی ہے، من آندے پہنے میں تفصیل نہ مہندہ اللہ دا قرآن دا حتی اذا تولا واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ۔ چونٹیاں پیڑیاں باہر نکلیاں ودیاں، مکوڑے باہر نکلے ودے اپنی خوراک جمع کرنے واسطے۔ اودوں دی جڑی ملکہ کھلوتی ہے، اگلے پیر اپنے چاہ کے ہدے تکے نہیں ہدے مت مینڈی سے آیا نو کوئی مار نہ ونجے، کوئی قتل نہ کر ونجے، تکے دی پئی ہے تے ود کے اعلان کرے دی ادخلوا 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 مساکنکم۔ او چونٹیاں چلو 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 اپنے گھر وچ لگیاں ونجو، بلّاں وچ چلیاں ونجو، اپنی کھوڑاں وچ بن کے داخل تھی ونجو کہ تھی ای بات شہزادی ہن تا نکل کے آئیاں، اجے خوراک بھی کوئی نہیں گھدی۔ او کیا دیے ونجو لا یحطمنکم سلیمان وجنودہ، انج نہ ہوے سلیمان علیہ السلام تے انہاں دا لشکر آندا پیا کدی پیراں تھلے چتھڑیاں نہ ونجو، چتھیاں ویسو پیراں تھلے آ ویسو مسل دتیاں ویسو۔ او آدھی واہ ملکہ واہ، او تو آدھی سلیمان آندا پیا اللہ دا نبی آندا پیا تے نبی عادل ہوندا ہے، ظالم تے نہیں ہوندا۔ اساں اللہ دی ننی منی تے بے ضرر مخلوق سن پیراں تھلے دے کے کیوں چتھاڑ کے لگا رہے سی؟ اوے سنائے مسلمانوں، او چونٹی او پیڑیاں دی ملکہ آکھ دیے جان بوجھ کے تن کرے سن وہم لا تسی پیراں تھلے آوے سو تے حضرت نو تہاڈا پیراں دے تھلے آمنا تے مر ونجنا، حضرت نو اس دا پتہ۔ او جیندہ پیغمبر ہے، جیندہ پیغمبر ہے۔ پیر تھلے کیڑی شے پیڑی مکوڑی آ گئی، او مکوڑی دا عقیدہ ہے۔ کس دا؟ مکوڑی تے پیڑی تے چونٹی دا عقیدہ ہے۔ اللہ دے پیغمبر نو پتہ اسی تا بہت تکڑے نا، جیندے پیغمبر دے پیر تھلے پیڑی آوے تے پتہ کوئی نہیں لگدا تے اسی قبرہ نے کولو لگ ونجاں تے انہاں پتہ لگ ویندا۔ میرے بھائی اس عقیدے نو درست کر عقیدے نو۔ پردے دے اوٹاں وچ جو کچھ جانن والا کون ہے؟ تے او جڑا قبر وچ ہوندا باہر تے اس دے درمیان پردہ تے کوئی نہیں ہوندا جی، ہوندا پکی گل ہے، پکائیو صحیح گلاں فرمایا نہیں جان دے۔ ایک پھر قرآن آتا اگے ٹرے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ جانچ پڑتال کرن لگے۔ اللہ اکبر۔ نماز کتنے بجے جی؟ 4:30۔ اجے نہ بچے دے سرے تے پگڑی بھی بننی، میں تقریر نالو زیادہ خوشی انہاں بچیاں دے سر تے پگڑی بنن دی۔ حقیقت نے اے جس ویلے ننے جا پگڑی بنے سن، حقیقت نے انہاں کے پڑھیا؟ اچا کھو کے پڑھیا نے؟ قرآن۔ اے لوگاں دے پتر آکسفورڈ چو آندے پڑھ کے آندے انہاں لوگ ایوارڈ دین دیں۔ میں آہداں اے جنہاں دے اے بچے تے انہاں اے پڑھے آوے نا، اللہ دی قسم میں اس تو بڑا ایوارڈ نہ اس جہان چے دے نہ اگلے جہان چے۔ سارے گھننا چاہندے ہو؟ ہاتھ کھڑے کر کے میں دسو جڑے جڑے چاہندے ہو اے ایوارڈ سن بھی ملنا چاہیے ہے۔ بس اپنے بچیاں نو ایسیاں جگہ تے داخل کراؤ تاں جے ایوارڈ گھنن تے خالی ایوارڈ انہاں دا نہیں تہاڈا بھی نال ہے، تہاڈا بھی نال ہے۔
خالی انہاں واسطے نہیں، اے ایوارڈ توہن بھی مل سی، اج انہاں دے سر تے اتھے پگڑی بنی سی، ماں باپ چاہے چٹے ان پڑھ کیوں نہیں، اللہ دے دربار وچ ویسن عقیدہ درست ہو سی، موحد ہو سن، اللہ انہاں واسطے دن قیامت دے او بھرے میدان وچ تخت لوا دے سی، اتھے جو او اج سن، اللہ تبارک و تعالی انہاں دے سراں تے تاج پویسن، تاج تے کہ جا تاج ہو سی، فرمایا اس تاج دے وچ ایک موتی نا، اس موتی دی روشنی سورج نالوں زیادہ ہو سی، اے ملنا چاہیے انشاءاللہ مل سی، عقیدہ درست اپنی اولاد نو ہی پڑھا، اس کا ہی احساس تے تیرا بھی احساس، اللہ اکبر، وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ، اللہ دا قرآن آدھے آدھی جانچ پڑتال شروع کی تھی پردیاں دی، تے اے جڑا چکی گھوڑا آئی اے نہ دسیا اتھے کوئی نہیں، ہد کوئی نہیں، حضرت سلیمان علیہ السلام آکھن لگے مَا لِيَ لَا جیتا پیغمبر تے اپنے لشکر تے اپنے سپاہیاں دی حاضری پیا لیندا ہے، جانچ پڑتال پیا کریندا ہے، اللہ دا جیندا جاگدا پیغمبر آکھدا ہے مالیا یارا مین کے تھی گیا ہے لا نظر نہیں پہ آندا، ہد نظر نہیں پہ آندا، او ایوے کوئی نہیں، امکان من الغائبین، یا من نہیں پیا دسدا، یا ایوے کوئی نہیں، اے گلا ہوا کریندا جڑا عالم الغیب نہیں ہوندا، اور عالم الغیب اے نہیں پوچھتا ہوندا وہ کنجے تے ہے کنجے ہے کنجے ہو گئے، او دا ہوندا ہے انہو يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى، فرمایا اس دی ذات نو بھی من، اس دی صفات نو بھی من، اس دی ذات تے بھی عقیدہ رکھ، صفات تے بھی رکھ، عالم الغیب کون ہے، حاضر ناظر کون ہے، مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، کار ساز کون ہے، بگڑی بنا منالا کون ہے، دکھا بچ کما منالا کون ہے، می وسا منالا کون ہے، انہاں کھیتیاں نوں جراتا بدھا منالا کون ہے، انہاں نوں پیدا کرانا لا کون ہے، تیرے ایک دانے دے ساتھ 100 موڑ کے دے منالا کون ہے، اے بندہ بندیا، اے اس زمین دیاں تاریکیاں وچوں بغیر کہنے دسے جانا نالا کون ہے، پردیاں دیاں اوٹاں جو بیکھا نالا کون ہے، پردیاں دیاں اوٹاں جو سونا نالا کون ہے، ذرا چاک چاک سونا نالا کون ہے، اور میرا بھائی ہوا ایک کو سونا نالا بھی معفوق الاسباب ساریاں دیاں، چاہے کوئی نیل ہو سکتے یا دور ہو سکتے، ساریاں دیاں سونا نالا جی قرآن دبئی سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر، زکریا علیہ السلام کھلوتے نہیں، پتر دی دعا پہ منگلے نہیں، ہنالک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، بے شک تو ہی میں سمیع سنن آلا دعاواں دا، قرآن آکھدا ہے دعاواں تے پکاراں دا سنن آلا کون ہے، کون آکھدا ہے
قرآن آ گیا اساں کسے ملا دی نام پہ منے دے کسے پیر دی نہیں اللہ دی لارے کتاب آ دیے ابراہیم علیہ السلام بڑھاپے وچ پتر دیتے پر اللہ دا شکر ادا کرے کہ یاد نے الحمدللہ الذی وهب لي على الكبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ اے لوگوں ابراہیم خلیل اللہ دا کی دادی ہے کہ سارے دیاں دعاواں نوں تے پکاراں نوں دل ہوے یا نزدیک ہوے ما فوق الاسباب سنن والا کون ہے جی سارے دیاں سنن والا کون ہے اللہ تو سوا اور نہ نبی ہے آنکھو نہ نبی ہے نہ ولی ہے نہ غوث ہے نہ قطب ہے نہ عدال ہے نہ اتار ہے نہ جیندہ تے نہ مویا ما فوق الاسباب کوئی سنن والا کوئی نہیں ان ٹائم کو نہیں میں بندسا اے سبب سنندا اے مرن تو بعد مک گیا تو کنجے پیا سنے نہ بھلے مانسا اللہ دا خوف چا کر عرض کرنا چاہتا سارے دیاں سنن والا پتر تے دھیاں دیون والا مشکل حل کرن والا بیماریاں وچ شفا دیون والا اوے لجا پالن والا جھولیاں بھرن والا روزیاں دیون والا بیماراں نوں شفا دیون والا آئی بلاواں نوں ٹالن والا عالم الغیب حاضر و ناظر متصرف فی الامور مدبر فی الامور ساری کائنات دیاں تدبیراں کرن والا کلا ساریاں تدبیراں کائنات دیاں کرن والا کلا ذرا اونچا آکھو لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ دن کوئی نہیں جاندا صرف کون جاندا اللہ وما یشعرون ایان یبعثون او بھلے مانسا جنن تو سمجھی کھلوتا ہے تیرے حال دا پتہ تا دور دی گل ہے انہاں تا اپنے حال دا پتہ کوئی نہیں جس نو اپنے دا پتہ کوئی نہیں اس نو دوجے دے حال دا پتہ پکے جو گل قرآن دی تے قرآن دی تائید وچ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان دی اے من گھڑت چیزاں نال عقیدے ثابت نہیں ہوندے ہاں من گھڑت چیزاں نال یا خبر واحد نال مولوی زبان سمجھیں دے خبر واحد نال عقیدے نہیں بندے انہاں واسطے قرآن ہے یا خبر متواتر ہے وہ کن کیا چشم ماں روشن دل ماشاد لیکن انشاءاللہ جتھے قرآن کھلوتا ہوئے اتھے وقت کھلدا انجھے آکسن صحیح لیکن اس سے مقابلے دلیل کوئی نہیں ہاں افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعال اللہ الملک الحق لا الہ الا ہوا رب العرش الکریم ومن یدعو مع اللہ الہا آخرا اور جڑا کسے نو عالم الغیب سمجھ کے جانن والا سمجھ کے کسے غیر نو دعاواں تے نداماں کریندا ہے پکاراں کریندا ہے اللہ پہ آخدا لا برہان لہو بھی اور اس کو برہان کوئی نہیں اے لا قرآن لہو بھی اس کو قرآن تے عقیدے دی کتاب او پلے چا آکھو عقیدے دی کتاب او کوئی گل کرے نا آکھو بابو قرآن پیش کرو ساڈا کوئی جھگڑا کوئی خدا دی قسم ہے کوئی فرقہ واریت نہیں نہ سی فرقہ واریت دے قائلاں لعنت بھیجیں دیاں فرقہ واریت دے اللہ پیرے ملک نو بچائے فرقہ واریت تو آکھو آمین جدو آکھو آمین اے فرقے بنامن واسطے نہیں آیا پوری امت نو جوڑ کے پیچھے لامن واسطے آیا اس دے نیڑے لگ سو اتحاد پیدا ہو سی
فرقیاں دا خاتمہ ہو سی۔ اللہ تبارک و تعالی آکھیا سنیا قبول فرمائے کہ اللہ میری دلی دعا ہے، اللہ اس اے جڑی یہ ننا منا پودا لگدا پیا اللہ اس وچ مزید ترقی عطا فرمائے۔ اللہ میرے عزیز بھائی نو مزید اس کم نو کرن دی توفیق عطا فرمائے۔ میں اج آیا دسنے بھائی مسجد دی توسیع دا ارادہ بھی ہویا کھلوتا، وہ تساں بھی پتہ جی پتہ نے ہاں اے ارادہ ہویا کھلوتا۔ میں بزرگاں گل کی تنا کہ ہتو بتاؤ میں ہور ذمہ دیون واسطے بھی تیار ہاں، اللہ انہاں دا آکھیا بھی قبول فرماوے۔ ہاں میرے بھائیو وسیع مرکز بنے خدا دی توحید دا نبی دی سنت دا، اللہ اس نو قیامت تک آباد رکھے۔ ربنا تقبل منا انک